کچے کوٹھے نو جے کر لمبیے نا کوٹھا ٹہندیاں ٹہندیاں ٹہ جاندا چغل خور نو جے کر ڈکیے نا گل کہندیاں کہندیاں کہہ جاندا چھوٹے بچے نو جے نہ مت دئیے او ٹینڈو چھوٹے بچے نو جے نہ مت دئیے پٹھا بیندیاں بیندیاں بہ جاندا بڑھے بابے دی جے نہ ہوئے ٹہل سیوا بابا رہندیاں رہندیاں رہ جانا قاری عبدالتواب پٹھی صاحب برادر محترم اور حافظ ساجد الرحمان پٹھی صاحب اور مولانا سردار علی سردار صاحب اور دیگر علماء کرام میرے بھائی شکیل صاحب غازی آباد والے چودھری جعفر حسین چدر صاحب 88 چک والے میرے دوستوں میں بڑا خوش ہو رہا سا کہ اتنے پیارے علماء کرام رب نے سانو عطا فرما دیتے نے میں تو جھٹکی بولی جی گل دسن لگا اے ہو جائے خطیب رب نے دے دیتے نے اسی بڑھے موڈوں سوڈوں جوان ہو گئے یہ تسی دعا کرو ہاں اللہ انہاں خطیبہ دیا زندگیاں دراز فرمائے لمیاں عمرہ اللہ انہاں عطا کرے آکھو آمین پاکستان بڑا اعلیٰ ہے پاکستان بڑا انوکھا ہے پاکستان بڑا نرالا ہے اور پنجاب کیا بات ہے پنجاب بڑا سونا ہے آباد ہے شاد باد ہے کیونکہ مریم نواز وزیر اعلیٰ پنجاب ہے بات یہ ہے بندیاں نو ملے نا حکومت بندیاں دیا گلاں بندیاں نال ہوندیاں نے مولانا سردار علی سردار صاحب چادر پھڑو نا میں تانوں دساں ذرا بندیاں دیا گلاں بندیاں نال ہوندیاں نے دیکھو نا اگر یار بہت ہی کو نہ کھول یار تھوڑی جی کٹ کر نہ زیادہ کھول دینا تو پھر بڑا کام خراب درمیانہ روی جیڑی ہے نا وہ بڑی بدی نہ بہتا تیز آواز نہ مٹھا بہت شکریہ میری پتری بس تو جویں سونا ہے نا ایویں سونی جی آواز رکھیا کر اللہ تینوں سلامت رکھے بس ٹھیک لو جی میں تو دسن لگا کہ بندیاں دیاں گلاں بندیاں نال ہوندیاں نے وزیر اعلیٰ چودھری کاشف نواز رندھاوا صاحب نو بنایا جاندہ کیا بات سی چلو حمزہ شباز نو بنایا جاندہ کیا بات سی اگر مولویاں بھی جو کسی نے بنانا سی تے پاک پترکاری یعقوب نو بنا دیں ہاں تاکہ بندہ بندیاں نال گل کرے کہ وزیر اعلیٰ صاحب دھیان نال رہا جے دھیان نال گل کریا جے سوچ کے گل کریا جے ایویں بے تکی گل نہ کریا جے ہن بندہ بی بی نو کی کہے بھئی باجی تیری مہربانی اے ہن تسی دعا کرنی ہے اللہ پاکستان نو بھی سلامت رکھے پنجاب نو بھی سلامت رکھے اور ساڑھے ملک دی حفاظت فرمائے اور ساڑھے سارے معاملات دے اندر رحمتہ برکتہ دا نزول فرمائے اچھی آمین کو فضائل قرآن کانفرنس دا عنوان ہے بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ افلا یتدبرون القرآن مالک نے چنجوڑے ہیں مالک نے سانو ہلایا ہے رب کائنات فرما دے نے
افلا یتدبرون القرآن، تسی میرے قرآن تے غور کیوں نہیں کر دے، قرآن تے توجہ کیوں نہیں کر دے؟ اللہ کریم نے قرآن پاک ایسا پیارا کلام، ایسا حسین کلام، ایسا جمیل کلام، ایسا مؤثر کلام ہے، دھیان نال سنیا جے۔ سانو کوئی گل سنائے، بادشاہ فلانے دی گل، فلاں وزیر دی گل، فلاں مشیر دی گل، فلاں امیر دی گل، میں صدقے جاواں آ جڑا قرآن اے تے سونے قدیر دی گل ہے، اے تے اس قادر قدیر دی گل ہے۔ افلا یتدبرون القرآن، فرمایا تسی قرآن پاک تے غور کیوں نہیں کر دے؟ جدو قرآن پاک تے غور کران گے رحمان دی عظمت دا پتہ چل جائے گا۔ آپ ہی مینوں دسو، جامعہ مدنیہ دار القرآن اہل حدیث اس عظیم مرکز دے اندر آن والے ہو، آپ ہی دسو کتنی دیر تو قرآن پاک سن رہے ہو، کتنی دیر تو قرآن پاک پڑھ رہے ہو، کتنی دیر تو قرآن پاک دا ترجمہ پڑھ رہے ہو؟ دل جیڑا ہے باغ باغ ہو جاندہ ہے، دل جیڑا ٹھر جاندہ ہے، سینے ٹھنڈ پہ جاندی ہے، تھکاوٹ لے جاندی ہے۔ آپ ہی دسو جس رحمان دا کلام اتنا سونا ہے اور رحمان کتنا سونا ہوئے گا؟ میرا ایک باری پیار نال پھیرا کو ہاں سبحان اللہ، اچھی آواز نہ، اتنا پیارا کلام۔ اور اللہ نے جدوں بھی کسی بات پہ زور دیتا ہے نا، جدوں زور دیتا ہے کسی بات پہ، کہ اللہ کریم نے فرمایا افلا ینظرون الی الابل کیف خلقت والی السماء کیف رفعت والی الجبال کیف نصبت والی الارض کیف سطحت فذکر انما انت مذکر۔ واہ قرآن میں تیرے تو صدقے جاواں، مالک کائنات دا اعلان ربی ذوالجلال فرما دینے لوگو غور کرو قرآن پاک دے۔ فرمایا میں آسمان بنائے نے، کس طرح؟ کیویں سات آسمان کھلارے نے، کیویں سات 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 مودی کھچ کھچ کھچ، کیویں سات آسمان کھلارے نے، کیویں جگمگ کر دے تارے نے، کیویں سورج دے لشکارے نے، کیویں کرنن چن نوران دیاں واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں۔ شان رب العالمین حضرت مولانا منظور احمد صاحب۔ اور گل شیر گل بڑی سن والی جے، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ۔ قرآن پاک نو رب کائنات نے شفا آکھیا، قرآن پاک نو اللہ کریم نے رحمت آکھیا ہے۔ اور دوستو رمضان آ رہے ہیں، بڑی جلدی آ رہے ہیں، مہمان آ رہے ہیں، بڑیاں عزتاں والا پرونا آ رہا ہے۔ قاری عبدالتواب بھٹی صاحب میری جند جان، مولانا سردار علی سردار صاحب، گل بڑی سن والی جے۔ علماء کرام اسی جانے ہیں مہمان، اج دی مولوی منظور آیا ہے، اج مولانا منظور دے کول، مولوی منظور دے گھر مولانا سردار علی سردار مہمان آیا ہے، عبدالتواب بھٹی صاحب دے کول مولوی منظور جا رہے ہیں، فلاں فلاں کول جا رہے ہیں، یار یار کول جا رہے ہیں، سجن سجن کول جا رہے ہیں، جماعتی جماعتی کول جا رہے ہیں، دوست دوست کول جا رہے ہیں، مومن مومن کول جا رہے ہیں۔ میں صدقے جاواں پہلوان پہلوان کول جا رہے ہیں۔ اور پاک پتن والے ہو خوش ہو جو رمضان رب دا مہمان آ رہا ہے۔ اللہ انہاں سارے دے نصیباں چ رمضان کری اور قسم مومن جڑے نے نا، مومن سارے راضی ہو رہے ہیں کہ رمضان آ رہا ہے، رمضان آ رہا ہے، رمضان آ رہا ہے۔ کیا باتاں نے رمضان دیاں، واہ ربا سونیا کتنا پیارا رمضان ہے۔ مومن بڑے خوش نے، یار روزے آ رہے ہیں، کہنا ماشاءاللہ۔ کہ کئی ایسے بھی انہوں نے کہی روزے آ رہے ہیں
وہ بڑے پریشان نے آ رہے ہیں انج نہ کیا کرو راضی ہویا کرو تے سنو قرآن شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان رب کائنات فرماندے نے مہینہ رمضان دا او مہینہ جدے وچ قرآن پاک اتاریا گیا ہے اے ماہ رمضان اللہ کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن رکھیں گے روزے سنیں گے قرآن تیرا آنا مبارک ہو تو رحمتوں کا خزینہ ہے تو برکتوں کا مہینہ ہے تو نیکیوں کا سفینہ ہے تیرا آنا مبارک ہو کیا بات آنے رمضان دیا تیرے آنے سے پیار آیا محبت آئی قرار آیا مومنوں کے چہروں پہ نکھار آیا تیرا آنا مبارک ہو رمضان تیری کیا باتیں ہیں پیارے دل تیرے پیاری راتیں ہیں سونی رحمت کی برساتیں ہیں تیرا آنا مبارک ہو میرے دوستو عزیزو میں صدقے جاواں رمضان دے اندر قرآن نازل کیتا گیا تے سننا ذرا کیڑی رات نو قرآن پاک آیا بسم اللہ الرحمن الرحیم انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر کیسا پیارا مہینہ تے کیسی پیاری رات میرے دوستو پاک پتن والے ہو دھیان نال سنو جس طرح سارے رمضان دے وچوں قدر والی رات آلائے سارے جہان دے وچوں محمد پاک آلائے کجا لنترانی کجا شان اسرا کجا دست ایمن کجا نور ادنا کجا تور سینہ کجا فلک اعلیٰ کجا سیر احمد کجا سیر موسیٰ یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے عطا میں سخا میں نعم میں کرم میں گلستہ میں صحرا میں جنت میں یم میں کلیسا میں آتش کدا میں حرم میں زمین پہ فلک پہ عرب میں عجم میں کہاں آپ کا بول بالا نہیں ہے شان وکھرا آمینہ دے لال دا میں صدقے جاواں مصطفیٰ علیہ السلام دی ذات گرامی تو لوگوں قدر والی رات دے اندر قرآن پاک آیا اور سنو اللہ کریم نے قرآن پاک دے بارے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب ھدی للمتقین شروع دے اندر مالک کائنات نے فرما دیتا اے قرآن لا رہبے اے قرآن بے عیبے ایسی پیاری کتاب ایسی سونی کتاب اللہ کریم نے ایک اور جگہ تے قرآن پاک دے بارے فرمایا اللہ کریم فرما دے نے لوگوں اے ایسی کتاب پیاری ہے فرمایا رب ذوالجلال فرما دے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون
ولا تکونوا کالذین نسوا اللہ فانساہم انفسہم اولئک هم الفاسقون لا یستوی اصحاب النار واصحاب الجنہ اصحاب الجنۃ هم الفائزون۔ اس تو اگے قاری صاحب لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ واہ قرآن میں تیری عظمتاں تو صدقے جاواں۔ میں تھوڑا جہا مینوں بھلیکھا لگ گیا تو میں فوراً قاریاں کولوں پوچھ لیا۔ ایک مولوی صاحب نے انہاں نوں کاراں دے بڑے نام آوندے نے، ٹریکٹراں دے بڑے نام آوندے نے، موٹر سائیکلاں دے بڑے نام آوندے نے، چیزاں دے بڑے نام آوندے نے، پر جو قرآن دی واری ہوندی ہے نا، تلک آیات الکتاب المبین بل مبین بل مبین، بھئی کچھ تے ہوئے گئی نا۔ اور قرآن پاک پڑھیا کرو، اور قرآن نال پیار پالو، قرآن نال محبت پالو۔ خدا دی قسمیں اس قرآن نال ساڈی بہار ہے، اس قرآن نال ساڈا شان ہے، اس قرآن نال ساڈا مقام ہے، اس قرآن دے نال ساڈی عزت ہے۔ جیڑا قرآن دے نال جڑ جاندا ہے رحمان اس جہان وچ بھی چمکا دیندا ہے، معاشر دے میدان وچ بھی چمکا دیندا ہے۔ اللہ اس قرآن نال ساڈا پیار پا دے، اچھی آمین کو۔ لو جی قرآن پاک دا ایک اور مقام تو انہوں سناواں، ایمان مزید تازہ ہو جائے۔ سنو رب دا قرآن، اللہ سبحانہ و تعالی فرما دینے لوگوں ایسا پیارا کلام، کُلَّ أَنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ لَا يَأْتُونَ بِمِثْلِهِ وَلَوْ كَانَ بعضهم لبعض ظہیرا۔ میرے پیارے مصطفیٰ اعلان فرما دیو اگر جن اور انسان اس بات تے جمع ہو جان کہ قرآن پاک دی مثل لے آن، فرمایا قرآن پاک دی مثل نہیں لے آ سکتے۔ قرآن بے مثل ہے، ایک کلام بے مثال ہے، کیونکہ او دا کلام ہے جیڑا ذل جلال ہے۔ تیرے در پہ پروانے ہو سنیا جی اس رب دے نالے ہو جیا پیار، تیرے در پہ تو آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ کہاں یہ پیارا در اور یہ میری جبی، تیرے فضل و کرم کی تو حد ہی نہیں، تیرے فضل و کرم کی تو حد ہی نہیں۔ جس کو دنیا میں کوئی نہ اپنا کہے، جس کو دنیا میں کوئی نہ اپنا کہے، اس کو اپنا بنانا تیرا کام ہے۔ میرے مالک سونیا میں تیری ذات تو صدقے جاؤں، ایسا پیارا کلام، ایسا پیارا کلام میرے دوستو۔ قرآن پاک دیاں کیا باتاں، قرآن پاک دیاں کیا باتاں۔ یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ قاری صاحب بیٹھے نے، قاری عبدالتواب صاحب بیٹھے نے، میرے بھائی جان میرے پرانا وقت کی یاد آ گیا۔ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دے نال حضرت قاری صاحب تے میں دکوٹے گئے۔ میرے دوستو کیا سن یزدانی صاحب دیاں بہادریاں، بڑی جرت رب نے یزدانی شہید نو عطا فرمائی۔ اور انہاں اکثر یہ کہنا کرنا، حلوہ کھاویں
حق چھپاوے اے اگ دی لگام ہے حلوہ کھاوے حق چھپاوے اے اگ دی لگام ہے خنجر کھاوے حق سناوے اے رب دا انعام ہے نعرہ تکبیر شہدائے اہل حدیث علامہ تیرا قافلہ رکا نہیں تھما نہیں علامہ تیرا قافلہ علامہ تیرا قافلہ یزدانی تیرا قافلہ شہید ملت حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید میرے دوستو بزرگوں عزیز بھائیوں سنو اللہ دا قرآن تکلیف آئے رب دا قرآن سنایا جائے ایسا پیارا کلام ہے ایسا پیارا کلام ان فی ذالک لذکرا لمن کان لہ قلب او القى السمع رب ذوالجلال فرما دے نے تواڈے دل بھی قرآن وال ہون تواڈے کن بھی قرآن وال ہون ساڈے پیارے رب رحمان جو ساڈے کن تے ساڈے دل رحمان سونیا قرآن وال ہون گے پھر کی ہوئے گا آسمان تو آواز آؤندی ہے میں رحمان تواڈے ول ہوواں گا میں رحمان تو اڈے ول ہوں ایسی پیاری کتاب ایسی بے مثل ایسی بے مثال ایسی با کمال ایسی لاجواب کتاب ہے رب ذوالجلال فرما دینے لوگوں سن لو اساں انہوں نازل فرمایا اسی ہی قرآن پاک دی حفاظت کرانگے نازل کرنے والے بھی اسی ہاں حفاظت کرنے والے بھی اسی ہاں پھر سنو نا جنہیں نازل کیتا ہے وہ کون ہے الحمدللہ رب العالمین ایک میرے یار دا آڈر ہی کہ شیر ضرور سنانے نے دیاں دے لا اللہ چی مرض اوڈا دی بولی وہ کہنا ہی ہو رہے کوئی اوڈا دا پروانہ یار ہونا ہے کوئی میں پھر آکھیا میں ضرور سناواں گا دیاں دے لا اللہ چی مرضی پوت دے لا اللہ چی مرضی کچھ نہ دے لا اللہ چی مرضی اسی مچے اللہ چے کمال اللہ تے بغیر کوئی نہ سے دکھ دے وے جونا ٹال اللہ تے بغیر کوئی نہ سے آواز نہیں آئی اچھی کہو سبحان اللہ گل بڑی سننے والی ہے دیکھ کداں آسمان بنا لا چاندہ نال رے سورج لالا دلا تارا نال سجا تاریاں نال دلا تارا نال سجا اللہ تے بغیر کوئی نہ سہ دکھ دے وے جونا ٹال مریم نو کداں پوت دیلا موسیٰ نو دریام تے کاڑلا اڑے دیلا فرعون پسا ماشاءاللہ اللہ اکبر ایک باری پھر زندہ بھلے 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 کیسا پیار ہے تو آڈا گل سنو میرے دوستو کیا محبت دیاں گلاں کیا پیار دیاں گلاں ساڈا مالک کتنا مہربان ہے ساڈا مالک کتنا قدردان ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین ماشاءاللہ ماشاءاللہ ویلکم ٹو پاک پتن مولانا محمد یوسف پسروری ویلکم ٹو پاک پتن شیر پنجاب ماشاءاللہ پسروری صاحب دی آمد ماشاءاللہ لو جی دعا کرو اللہ پسروری صاحب کو لمبی عمر عطا فرمائے میری پتری پاکستان پاکستان بھائی عمر فاروق صاحب والسلام ماشاءاللہ مولانا عبد الوہاب صدیقی صاحب شاعر اسلام گل سنو جناب ماشاءاللہ مرتضی بڑائی صاحب اہلا و سہلا مرحبا مولانا پسروری صاحب اہلا و سہلا مرحبا میں تمہیں پسروری صاحب دی گل سناواں تاندلیاں والے نا تاندلیاں والے ایک نا ساؤنڈ والا تاندلیاں والے میرا بڑا یار ولی سن ساؤنڈ وہ مینوں کہندا ہے میرے ساؤنڈ دیاں بتیاں اج تک کسی مولوی نے نہیں بالیاں میں کہا پسروری آیا کہ نہیں کہندا نہیں میں تاندلیاں والے دیاں نوں کہا بھئی پسروری صاحب نوں بلاؤ تے انہوں میں کہا لے اج بتیاں بڑھ لیاں نہیں
انہاں اتنے خطاب کیتا، انہاں جو قرآن پاک دی آیت پڑھی نا، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداع اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ پڑھ کے نا پسوری صاحب جو پھر شعر پڑھیا، اور میرے ملن نو لگدا کرایا نہیں، میرے ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں۔ میں کہو بتیاں بڑھ گئی، دعا کرو اللہ پسوری صاحب لمبی عمر عطا فرمائے۔ اس واسطے میرے دوستو گل سنو، میں جڑی بات کو سنانا چاہنا، پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے بارے رب سونے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اقرأ بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ سونیو پڑھو، اللہ کریم نے سونے نو فرمایا پڑھو۔ اور سنو نبی علیہ السلام نے سانو کی فرمایا، اقرأ القرآن، اچھی کہو سبحان اللہ۔ سونے نو رب نے پڑھایا تو سونا کو سانو پڑھا رہے، پڑھو۔ اقرأ القرآن، آپ نے فرمایا قرآن پڑھیا کرو، فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ۔ میرے پاک نبی علیہ السلام ارشاد فرمانے نے قرآن پاک پڑھیا کرو، قرآن پاک پڑھیا کرو، یہ قیامت والے دن پڑھن والیاں دے حق وچ سفارشی بن جائے گا۔ دو گلاں ہو گئیاں، تیسری گل رب کائنات سانو فرما رہے نے فقرؤ ما تیسر من القرآن۔ تین گلاں ہو گئیاں، چوتھی گل پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت والے دن رب ذوالجلال حافظ قرآن نو فرمان گے، قیامت نو جماعت کوئی نہیں ہونی اور اذان بھی کو نہیں ہونی اور جلسے جلسے بھی کو نہیں ہونے، قیامت والے دن یہ نہیں ہونا۔ یوسف پسروری صاحب خطاب کرنے گے، مولانا سردار علی سردار خطاب کرنے گے، جناب ساجد الرحمان صاحب تلاوت کرنے گے، مولوی منصور تقریر، نہیں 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 خدا دی قسمیں، پر ایک گل تے راضی ہو جاؤ، ایک گل تے خوش ہو جاؤ، اس دن خطاب ہوئے گا تے نبیاں دے نواب دا ہوئے گا، اس دن منصور دی تقریر نہیں سونے حضور دی تقریر ہوئے گی۔ آکو ہاں ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام سفارش کرنے گے، میرے پاک پیغمبر علیہ السلام خطاب کرنے گے، تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا، حافظ قرآن نو رب ذوالجلال فرمان گے اقرا ورتق، آواز نہیں آئی، پھر بولو، قرآن پڑھن والا سلسلہ اس دن بھی جاری ہوئے گا۔ رب کائنات قرآن پاک دے حافظ نو فرمان گے اقرا ورتق، قرآن پڑھدا جا جنت دیاں سیڑھیاں تے چڑھدا جا، قرآن پڑھدا جا جنت دیاں سیڑھیاں تے چڑھدا جا، جتھے والناس دی سین ختم ہوئے گی اوتھے تیری منزل ہوئے گی۔ اور میں صدقے قرآن پاک دی تلاوت، اللہ اکبر، میرے مصطفیٰ علیہ السلام دی ذات پاک نو رب تعالیٰ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا۔
میرے مصطفیٰ علیہ السلام نو رب ذوالجلال فرما دے سونیو ٹھہر ٹھہر کے میرا قرآن پڑھو، ٹھہر ٹھہر کے میرا قرآن پڑھو۔ میرے دوستو کیسی پیاری کتاب ہے، کیسی پیاری کتاب، بے مثال کتاب، اور ایسی پیاری کتاب ان ھذا القرآن، سوری صاحب، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ پاک نے قرآن پاک دے بارے دسیا سیدھا راہ دسن والی کتاب، سیدھا راہ دسن والی، تے گل سنو بڑا مضبوط رستہ دسن والی کتاب۔ جنہاں نے قرآن سن لیا پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک کولوں، انہاں پھر کیا کیا؟ بسم اللہ الرحمن الرحیم قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا۔ جنہوں نے قرآن پاک سنیا تے کہن لگے اسی شرک نہیں کرنا، سی اللہ تے ایمان لے آندا ہے، قرآن تے ایمان لے آندا ہے، جے سونے تے قرآن اتریا سی نبی سلطان تے ایمان لے آندا ہے، اساں شرک نہیں کرنا۔ پتہ چلیا قرآن شرک تو منع کردا ہے، کفر تو منع کردا ہے، بے حیائی تو منع کردا ہے، جھوٹ تو منع کردا ہے، بزدلی تو منع کردا ہے، بے غیرتی تو منع کردا ہے، بے حیائی تو منع کردا ہے، بددیانتی تو منع کردا ہے۔ اے قرآن جیڑا ہے اے حق دا سبق دیندا ہے، سچ دا سبق دیندا ہے، میں صدقے جاواں اے جنت دی طرف راہنمائی کردا ہے۔ سبحان اللہ۔ ایتھے بھی قرآن پاک سن لو، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن پاک رب ذوالجلال فرما دے نے ایسی پیاری کتاب، ایسی پیاری کتاب، فرمایا رب کائنات دی ذات نے اے او کتاب ہے جیڑی حق دی طرف رہنمائی کر دیئے، سیدھے راہ دی طرف رہنمائی کر دیئے، جنت دے رستے دی طرف رہنمائی کر دیئے۔ وہ جنت کیڑی؟ او جنت جی دے وچ ہمیشہ جوانی، بولو قصوری صاحب آگئے نے، میرا دل کردہ میں چھاڑ دیا، میرا حال تسی اڑنا سننا نہیں چاہتے، سناواں قصوری صاحب دا بیان شروع کرانے ہیں، بس تھوڑی جی بات سن لو۔ او جنت جی دے وچ ہمیشہ جوانی، جی دے وچ مچھلی دی پہلی مہمانی، او جنت جی دے وچ زمردی زمینہ، زمینہ تے وچیاں سبز رنگ کلینا، او جنت جی دے وچ نعمتاں بے شمارا، او جنت جی دے وچ بہاریں بہاراں، او جنت جی دے وچ بہاریں بہاراں، او جنت جی دے وچ نعمتاں بے بہانے، اے فرمایا سانو سونے مصطفیٰ نے۔ پڑھو مل کے سارے صلی اللہ علیہ وسلم۔ مولانا سردار علی سردار صاحب تو گل سناؤ، ایک تو گل سناواں تو پھر گل مکاواں۔ مودی ہے نا جڑا چوڑ بڑا بڑا خدا، مولانا عبدالوہاب صدیقی صاحب گل بڑی سننے والی، انہیں ایک دفعہ نا بڑی چوڑ ماری تے انہوں اپنی کھچ وڈی دے اتے کوئی نہیں سی شرمندگی، کیونکہ چوڑ جو ہے کھچ بندے نو کاری شرمندگی ہوندی، مگر انہیں ایک گل کر دی تھی، کہنے لگا مسلمانوں کو چاہیے ہمارے خلاف بات نہ کریں، وگرنہ ہم تلواریں چلائیں گے، تلواروں سے گردنیں ان کی اڑا دیں گے۔ ادھر ایک عمران پرتاپ گڑھی انہیں پھر گل کی تھی بڑی کمال، کہندہ ہے جو نفرت کے خلاف اٹھی تھی وہ للکار کس کی تھی؟ ہماری گردنیں کاٹنے کو تلوار کس کی تھی؟ ہماری گردنیں کاٹیے، ذرا اتنا تو بتا دیجئے جسے تم پہن کر بھاگے تھے وہ سلوار کس کی تھی؟
चवल जिहा ना हो। और सुनो, जब तक मकीए, जब तक मकाए, जब तक जमीए, जब तक जमाए, जब तक अर्ज़ो समा दा निज़ाम कायम ते दायम रहेगा। गुलिस्ताना च गुल ने, चमनस्ताना फुल ने, बुलबुला चहकदियां ने, कलियां महकदियां ने। जिन्हें कुरान के खिलाफ गल की थी, हदीस पाक के खिलाफ गल की थी, खत्मे नबूवत के खिलाफ गल की थी, भावें चीफ जस्टिस होए, असी तुन देंगे, सिर मुन देंगे, खत्मे नबूवत के झंडे लहरा देंगे, खत्मे नबूवत के मुनकरां नूं मिटा देंगे। ललकार है, ललकार है, ललकार है, ललकार है। ताजो तख्त खत्मे नबूवत। अल्लाह अकबर कबीर। मौलाना सरदार अली सरदार साहब परेशान नहीं होना कि मैनू कोई फड़ के ना लै जाए, एडे बंदे नू किथे उथे रखणगे। आखिर आई है मेरा मजा है। मौलाना सरदार अली सरदार नू जेड़ा फड़ के ले जाएगा उतर उदों पता लगेगा जो नाश्ता कराओगे। जिहड़ी बात तुहानू सुनाना चाहना, क्या गल्लां ने कुरान दियां, मैं सदके जावां। कैसा प्यारा कलाम, और रहमान किड्डा सोहना है जिहदा ये कलाम है। सुनो इत्थे भी कुरान पाक, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, त्वाहा मा अंज़लना अलैकल कुरान लितश्का इल्ला तज़किरतल लिमन यख्शा तंज़ीलम मिम्मन खलक़ल अर्ज़ा वस्समावातिल उला अर्रहमान अलल अर्शि इस्तवा लहू मा फिस समावाति व मा फिल अर्ज़ व मा बैनहुमा व मा तहतस सरा। एक बारी फिर आखो सुभान अल्लाह। और कुरान पाक दी एक आयत तुहानू सुनावा, तबारकल्लज़ी नज़्ज़लल फुरकान, वाह कुरान, तबारकल्लज़ी नज़्ज़लल फुरकान अला अब्दिही लियकून लिल आलमीन नज़ीरा। इत्थे फरमाया मैं अपने बंदे ते कुरान पाक उतारिया। ते दूसरी आयत मौलाना सरदार अली साहब, सुबहानल्लज़ी अस्रा बिअब्दिही, सुते रैन सिद्दीक फारूक होरी, तू फलका ते आजा चुप करके, बुराक ते चढ़ के लैलसरा अकसानु सजा जा चुप करके। तू अबद ते मैं, ध्यान नाल सुनिया जी, तू अबद ते मैं माबूद तेरा, तू साजिद मैं मसजूद तेरा, मेरे सामने अत्ताहियातु लिल्लाह, मेरे सामने अत्ताहियातु लिल्लाह, दो को बोल सुना जा चुप करके। एक बारी फिर आखो। लो जी मौलाना मेरे भाई साजिद साहब वालों आर्डर आ गया है, ध्यान नाल सुनिया जरा। कसमे मलंगा दे सानू धक्के नाल मलंग ना बनाया करो। जेडे मलंग ना वो सुते हैं ना मलंग, ते एक दे लत्त नूं खुरक होई ते वो दूसरी दी लत्त नूं पिया खुरके, वो कहंदा साईं ये ते मेरी आ। और कहंदा ते मेरी किथे गई? आखिर तेरी चोर लै गए हो। इंज ते सानू मलंग बनांदे, ये ना मनवाया करो। जे मलंग बनना जे सुनो, बन बंदे मलंग मस्ताना, फड़ मुर्शद कामिल जवाना, आ तेनू मैं वखाना, है हसन हुसैन दा नाना, उन्हां दी करेंगा जे ताबेदारी, मिलेगी जन्नत दी सरदारी। भंग पीती साने ना भंग, एक विचों खूह च डिग पे, खूह डिग पिया तो वो खूह च डिगा ही कहता साईं मैं खौरे खूह च, अजे भी खौरे। उन्हें आखा खूह च ही, अल्लाह की कसम सही गल है, खूह च ही, खूह च ही तू आंदा। हुण फिर कोई हल करो। उन्हें तिन्ना ने अपने पटके जनाब गंढे गंढ के, लो जी असीं हुण तिन्ने फाड़ने आ जनाब, इस पटके नूं ते थल्ले लमकाने आ, तू फड़ी असीं तेनू बाहर खिच लवांगे। जिस वक्त पटके गंढ के लमकाए ना, फड़ लिया ही अल्लाह है। ये सानू इंज दे मलंग मनवाते नहीं मानते।
ਅਸੀਂ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਸਾਨੂੰ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਮਨਵਾਇਆ ਕਰੋ। ਸਾਨੂੰ ਜਿਹੜੀ ਗੱਲ ਮਨਵਾਣੀ ਹੈ ਉਹ ਸੁਣੋ ਨਾ, ਇਹ ਸਾਨੂੰ ਗੱਲਾਂ ਸੁਣਾਇਆ ਕਰੋ। ਦਿਲ ਕਰਦਾ ਸਿਫਤ ਕਰਾਂ ਉਸ ਪੀਰ ਦੀ ਜਿਸ ਦੀ ਉਂਗਲ ਯਾਰੋ ਚੰਨ ਚੀਰ ਦੀ। ਐਡਾ ਨਬੀ ਸੋਹਣਾ ਸੋਹਣਾ ਤੇ ਕਮਾਲ ਜੇ, ਦੁਨੀਆ ਦੇ ਵਿੱਚ ਜੀ ਦੀ ਨਹੀਂ ਮਿਸਾਲ ਜੇ। 14ਵੀਂ ਦੇ ਚੰਨ ਭਾਵੇਂ ਲੱਖਾਂ ਹੋਣ ਖਾਂ, ਇੱਕ ਪਾਸੇ ਨਬੀ ਪਾਕ ਜੇ ਖਲੋਣ ਖਾਂ। ਰੋਸ਼ਨੀ ਚੰਨਾਂ ਦੀ ਹੋਵੇ ਇਕੱਠੀ ਹੋਣ ਨੂੰ, ਪਹੁੰਚ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ ਨਬੀ ਦੇ ਸੋਹਣ ਨੂੰ। ਉਹ ਦਰਮਿਆਨਾ ਕੱਦ ਹੈ ਸੀ ਨਬੀ ਪਾਕ ਦਾ, ਮਜਲਸਾਂ ਚੋਂ ਉੱਚਾ ਦੂਰੋਂ ਸੀ ਸਿਹਾਬ ਦਾ। ਉਹ ਸੋਹਣੀ ਸੀ ਪਹਿਚਾਨ ਨਬੀ ਸਰਦਾਰ ਦੀ, ਦੂਰੋਂ ਸੂਰਤ ਵੇਖਿਆ ਸੀ ਚਮਕਾ ਮਾਰਦੀ। नारे तकबीर, शान मुस्तफा, हुस्न मुस्तफा। एक आवाज गूंजती हुंदी सी सुभान अल्लाह, नून वल कलम वमा यस्तरून बिनिमत रब्बिका बिमजनून व इन्न लका लाजरन गैरा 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 ममनून व इन्नका लअला खुलुकिन अज़ीम। अल्लाह कारी साहब ने जन्नतुल फिरदौस अता। मेरे भाई जान साजिदुर रहमान भट्टी, तबीयत बड़ी अच्छी, गल बड़ी सच्ची, मुहब्बत बड़ी पक्की। कारी अब्दुल भट्टी साहब बड़ी मुहब्बत पक्की ते सच्ची ते गल तुहानू सुनावा। साजिद साहब का आर्डर आया पश्तो विच एक शेर है, पठान ने किने पढ़िया, बड़ा अल्लाह दा वली पठान। ये क्या बात है, तर्जमा सुनावा तुहानू ते पश्तो दा। पहला शेर सुनावा। गुटे च गुलशे गुल बनाशे, गुटे बयान कुर्बान यार दा, शुंडो कला चुप कला खंदश। क्या बात, क्या बात, क्या बात। हाय हाय तर्जुमा कर दो जरा। सूरी साहब सुनने वाली गल जे, कसम खुदा है। सूरी साहब ध्यान करे जे। गुटे च गुलशे गुल बनाशे, गुटे बयान कुर्बान यार दा, शुंडो कला चुप कला खंदश। तर्जमा सुनावा तर्जमा। पठान कहंदा, पठान गल बड़ी सुनने वाली जे। पठान कहंदा है कली तो फुल बन जांदा है, पर फुल तो कली नहीं बनदी। अगले लफ्ज, ये खूबी अल्लाह पाक ने पाक पैगंबर अलैहिस्सलाम नू ही अता फरमाई सी। सोने चुप करते सन ते कली बन जाते सन, बदरे मुनीर बोलते सन ते फुल बन जाते सन। फिर आखो सुभान। गुटे च गुलशे गुल बनाशे, गुटे बयान कुर्बान यार दा, शुंडो कला चुप कला खंदश। फिर पंजाबी च रब ने मेरे को तर्जमा करवाया। फुल तो कली नहीं बनदी लोको, ते कलियों फुल बन जावे। ये भी खूबी मौलाना सरदार अली सरदार नबियां दे सरदार दे हिस्से आवे। ठहरे दरिया में तूफान उठाने आज आया हूँ, सोए हुए शेरों को जगाने आज आया हूँ। पहला जिसका नंबर है वो प्यारा सिद्दीक है, जन्नत का शहजादा और जहन्नम से अतीक है। दूसरा जिसका नंबर है वो उमर जरार है, दीन की रौनक इस्लाम की बहार है। तीसरा जिसका नंबर है वो प्यारा उस्मान है, दोरा दामाद और कारी कुरान है। चौथा जिसका नंबर है वो हैदर करार है, दमाद मुस्तफ़ा और दलेरों का सरदार है। दिलों का सुकून और सीनों की तस्कीन है, यही तो प्यारे खुलफाए राशिदीन है। उनकी अज़मत तुमको मैं सुनाने आज आया हूँ, सोए हुए शेरों को जगाने आज आया हूँ। थैंक यू, बहुत शुक्रिया।